میاں صاحب دا ایک شعر پڑھ دے اجازت چاہنا میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمایا او محبوب حبیب ربانا حامی روز حشر دا او محبوب حبیب ربانا حامی روز حشر دا آپ یتیم یتیم آتائیں ہاتھ سرے یتیم آتائیں ہاتھ سرے پہ دردہ او دولے باجنا سجن براتا کئی باری ازمایا اس کائنات کا دولہ بن کے وہ پاک محمد آیا دھیاں لئی پر دیس میں باپل وہ پترہ لئی جاگیرہ دکھ سکھ سینا کچھ نہ کہنا یہ دھیاں دیاں تقدیر